فرمایا 50 نمازاں دے رہے ہیں اپنی امتیوں نو پیش کرنا میری طرف تحفہ. جدوں واپس لے کے آئے تحفہ لے کے آئے اگے موسیٰ علیہ السلام کھلوتے سن. آپ نے اے بھی بخاری دی حدیث پڑھدا پہ موسیٰ پاک نے فرمایا اے پیارے محمد فرجع الی ربک فاسألہ التخفیف لامتک. اے پیارے محمد اپنے رب وال لوٹ جاؤ اور اپنی امت کے لیے نمازوں میں تخفیف کراؤ. او اعتراض کرتے نے کہ نبی پاک نے رب نو نہیں ویکھیا جبریل نو ویکھیا لا مکانہ تے. ہن توجہ کرنا اگر رب نو نہیں ویکھیا سی جبریل نو ویکھیا سی تے موسیٰ پاک نو کہنا چاہیے سی فرجع الی جبریل جبریل وال لوٹ جاؤ تے نمازاں دی تخفیف کرا کے آؤ. نمازاں معاف جبریل کیتیاں نے یا خدا نے کیتیاں نے؟ گج کے کہو نہ کہنے کیتیاں نے اللہ نے کہنے اللہ تے کسی دا اختلاف نہیں سارے گج کے کہو کہنے معاف کیتیاں نے 45 معاف کیتیاں تے موسیٰ پاک نے فرمایا فرجع الی ربک فاسألہ التخفیف لامتک. اے پیارے محمد اپنے رب کی طرف لوٹ جائیں اور نمازوں میں تخفیف کرا کرائیں. نبی پاک علیہ السلام لوٹے نمازیں معاف ہوئی 45 باقی 45 معاف ہوئی 5 رہ گئی. رب نے آتے ہوئے حضور کو آتے ہوئے فرمایا محبوب نمازیں 5 پڑھنا ثواب میں 50 کا عطا کروں گا. آپ پیر صاحب آپ فیصلہ ہے آپ سب پر فیصلہ ہے. جیڑا بندہ وصال کر جاوے دنیا تو چلا جاوے اگر وہ مدد نہیں کر سکتا اگر وہ مدد نہیں کر سکتا اگر وہ مدد نہیں کر سکتا پھر ملا نمازاں 50 پڑھیا کر اور پھر نمازاں 50 پڑھیا کر. اگر وصال تو بعد دنیا تو پردہ کرن تو بعد کوئی اللہ والا کوئی نیک بندہ مدد کر سکتا ہے پھر نمازاں 5 پڑھیا کر یا اپنا عقیدہ صحیح کر یا نمازاں 50 پڑھیا کر. ساڈا تے عقیدہ بالکل سچا ہے اسی 5 پڑھنیاں نے ثواب رب کولوں 50 دا لینا. اس تو وسیلہ بھی ثابت ہو گیا اس تو وسیلہ بھی ثابت ہو گیا. نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 5 نمازاں پڑھدا ہے اون دی نمازاں پڑھن دی برکت نال میری اکھاں نوں سکون ملدا ٹھنڈک ملدی. جیڑا کتنی نمازاں پڑھدا ہے 5 نمازاں پڑھدا ہے. بات لمبی ہو رہی ہے. پیر صاحب میری دعوت کرن میں انہاں نوں اے دلیا پکاون کھیر پکاون کوئی اچھی شے پکاون تے مینوں پیش کرن اسی تے لنگر انہاں دا ہی کھانے نا حضور دی آل دا تے میں تعریف کر دیواں ماشاءاللہ پیر صاحب نے کھیر بڑی سونی بنوائی تے فوراً اے اپنے بچے نوں کہن گے بیٹا مفتی صاحب نو کھیر بڑی پسند لگی ہے چنگی لگی ہے تھوڑی جی ہور لے کے اے کہن گے کہ نہیں کہن ڈاکٹر صاحب کہن گے نا. میں پیر صاحب دی بڑائی ہوئی شاید دی تعریف کراں تے انہاں نوں سمجھ اسے ویلے آ جاوے کہ میں بڑائی ہوئی چیز دی تعریف کیتی گئی تے میں اضافہ کرنا سمجھ کے بات نو تے اگر انہاں دی بڑائی ہوئی چیز دی میں تعریف کراں تے اے اضافہ کر دیویں تے تینوں مینوں رب نے صحت دتی ہے اسی مصلی وچھا کے کھڑے ہو کے جدوں رب دی تعریف کراں گے تے رب فرشتے نوں فرما دے گا فرشتیو اے میری تعریفاں کرتا پیا اج تو بعد انہوں اندے نیڑے کوئی بیماری نہ لگے اندی عمر بھی لمبی کر دیو رزق بھی زیادہ کر دیو انہوں صحت والی زندگی بھی اندے نام دے لکھ دے. جس بندے نے امام اویانا فرماتے نے جس بندے نے 5 نمازاں پڑھی ہیں کتنیاں 5 نمازاں 5 تن دا نام لینا ہے 5 تن پاک دا نام لینا ہے تے 5 نمازاں بھی پڑھیا کر. اس 5 تن پاک نے تے تلواراں تے ہیٹھ نماز نہیں چھوڑی. اس 5 تن گھرانے نے تلواراں تے ہیٹھ
نماز نہیں چھوڑی. حسین دا جسم چورو چور ہو گیا, زخمی ہو گیا. جدو کھڑے ہوئے ویکھتے نے کعبہ ادھر ہے, سوچیا نہیں ادھر نہیں ادھر ہے, پھر ویکھیا نہیں ادھر بھی نہیں ہے, کعبہ ادھر ہے. چاروں طرف گھوم کے ویکھتے نے خلا کے عالم دی آواز آندی ہے, اے میرے محمد نواز حسین آج کی پیا سوچ رہے, 72 جانا قربان کر کے. کعبہ ادھر ہے نہیں ادھر ہے ادھر ہے. چھڑ سوچا جدھر تیرا منہ آئے گا خدا قبر ادھر موڑ دے گا. اس گھرانے تے نمازاں پڑھتے رہے. ایک آیا تے مسجد وچ آیا تے مسجد وچ آیا تے جدوں گیا تے ادوں وی مسجد وچوں گیا. نماز نہ تعلق, حسین دا نماز نہ تعلق, حسن دا نماز نہ تعلق, بی بی فاطمہ دا نماز نہ تعلق, مولا کائنات دا نماز نہ تعلق, ابو بکر دا نماز نہ تعلق. او علی ابو بکر دے امام نو علی دے امام تے برے لفظ استعمال کرنے والے. بالکل بات ختم کرنی ہے. ابو بکر تے عمر تے عثمان دے بارے برے جملے نہ کیا کر. اور ملا کیوں؟ فرمایا اس واسطے کہ ابو بکر تے عمر تے عثمان او نے جنہاں دے پیچھے علی نے ہاتھ بن کے پنجے نمازاں پڑھیاں نے. نہیں جی مجبوری سی. میں کہ علی نے فرمایا ساری کائنات ایک پاسے ہوئے تے علی کلا ہوئے تے کسے کلو نہیں ڈرتا. تے ابو بکر کلو ڈر گیا, عمر کلو ڈر گیا, عثمان کلو ڈر گیا. نانا جنہاں نے عثمان پاک نو شہید کیتا, علی پاک نے 7 دن انہاں دے پیچھے نمازاں نہ پڑھیاں. تے ابو بکر حضرت عمر حضرت عثمان غنی دے پیچھے کئی سال نمازاں پڑھ کے علی پاک نے دسیا او میرے امام دے بارے بوکن والے آ تینو جنت نیڑے نہیں آ دینا. اگر جنت وچ آنا تے انہاں دا پیار لے کے سینے وچ آ, میں تینو جنت دا ٹکٹ آپ عطا فرماؤں.